میں اجر عطا کرنا النظر الی وجہ علی عبادہ الذکر علی عبادہ فرمایا علی دا ذکر بھی عبادت ہے اور علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے. ہن شاعر او دا رنگ اپنے رنگ وچ پیش کردا ہے. شاعر کہندا سنی ہوئی ہے تو حدیث مصطفیٰ دی اے علی نو تے ویکھنا عبادت خدا دی. سنی حضور دے اسم دی تعریف اس طرح بھی ذکر ہوندہ ہے کہ حشر دا دینا ہوئے گا. حضور فرماتے نے سب تو پہلے میں بہشت دا بوا کھولاں گا. جدوں میں بہشت دا بوا کھولاں گا میرے پیچھے لینا بن کے دنیا کھلوتی ہوئے گی. میں ان کدی بوے والے ویکھاں گا کدی پچھلیاں والے ویکھاں گا. ایڈا لاجپال رسول اج چودھری دا کمی بنے رہ جاندہ ہے. چودھری اگے ٹر جاندہ ہے. حضور فرماتے نے میں انج دا رسول نہیں جنہوں میں پیچھے ویکھ لواں پھر دل کردے نو نال ہی نہ لے جاؤ. فرمایا میں تہاڈا محبوب ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور فرماتے نے میں کھڑا ہواں گا تے لینا بن کے دنیا پیچھے کھلوتی ہوئے گی. میں کہاں گا مولا حکم ہوئے گا محبوب جنت بوا کھولو تو جاؤ. حضور کہیں گے اور دس میں کلہ ہی جاواں میں کلہ ہی جاواں. اللہ کریم فرمائے گا اوے بندیو تجھے لینا بن کے تے کھلوتے تجھے کی لینا آئے ہو. اور آکھے یا اللہ لین کی آئے تو محمد نو آواز دیتی ہے ساڑھے نال محمد آؤندہ ہی آگئے ہیں. اللہ اکبر سارے کہہ دے سبحان اللہ. ایڈا لاجپال رسول صلی اللہ او کہن گے ساڈے نال محمد آوندا سی اسی بھی. اللہ فرمائے گا تو انت میں سدیا ہی نہیں. وہ آکھن گے چل نہیں سدیا تو محمد دا نا تے لیا ہی نا کہ محمد آ جا تے ساڈے نال آوندا سی اسی آ گیا. اگر تسی نکھیڑ کے کہندے کہ رسول محمد آ جا نبی محمد آ جا محبوب محمد آ جا پھر تو نکھیڑ ہو جانا سی کہ اللہ نے اپنے یار نو سدیا سانو نہیں سدیا. ساڈے نال محمد آوندا سی اسی لے آ گئے ہاں. ہن دس کی کریے کتھے جائیے. نبی جسمان وال ویکھے گا ویکھ کے حشر والے دن بھی مصطفیٰ کہن گے یا اللہ ہن کی کرنا ہی لے جا محبوبہ پھر نا جو تیرا ہونا لے جا. حضور دے اسم دی شان اللہ اللہ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا. یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا. بگڑے بھی بنا دیتا ہے بس نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن دیکھئے جدو آئی نا مولا علی دیواری حضور نو لگا پتہ میرا ویر آیا. سرکار بڑے چاہ نہ لگے چاچی اماں نا رکھے ہی عرض کیتی وے آقا نا کی رکھنا میں دے سوچی پہیاں. اے جدو دا علی چولی چایا نا انہیں لب کھولے نے نا اکھ کھولی ہے. حضور فرمانے لیا ہاں وہاں چاچی لیا ہاں وہاں چاچی. جدو مولا علی دا وجود نبی نہ لگا نا تے علی نو پتہ لگ گیا کہ جدے لی اکھاں میں بند کیتیاں سننا وہ تے سونا آ گیا. جدے واسطے میں اکھاں بند کیتیاں سننا وہ سونا آ گیا. تے آپ نے نا انج کر کے نرگسی نین کھول کے نا نبی پاک دیاں اکھاں چکھاں لا دیتیاں جی. تے بڑے ادب نہ کہن دیئے وے سونیاں چاچی تو تے کہندی چاہیے بولدا نہیں اکھا نہیں کھولدا اے تے بالکل صحیح ہے. اگو چاچی دا جواب سنو کیونکہ حضور دے گھر پلے سننا حضور پلے سننا چاچی وال اداواں دا پتہ سی. تے عرض کیتی پھر تسی جانو تے اے آن والا جانے مینوں کی پتہ جی مینوں کیا پتہ جے تسی جانو تے اے جانے. اچھا پھر جناب
इंज करके अली ने अख खोली तो नबी के चेहरे ते ला दी। जवानी दे वेले हजूर ने फरमाया अली तू जन्म दे वेले अख क्यों नहीं सी खोली? अर्ज की आका गल सिर्फ इन्नी सी जिथे आया सी वो सी बैतुल्ला, विच सी 360 गैरुल्ला, तो मैं दुआ करके आया सा आखो तो युगड़े जदों आजे मुहम्मद रसूलुल्लाह जदों हुजूर अलैहिस्सलातु सलाम तशरीफ ले आवन उस वेले मेरी अख खुले। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मौला अली नू अजर की अता फरमाया, फरमाया अली जे तुसा अखा नहीं ना खोलियां ते साडे कोलों भी अजर ले लो। एह ओ की एह तुहाडी इश्क दी दुनिया ने आख्या ना अख उगड़े ते रसूल वेखा, मैं गैर ना वेखा अपना यार वेखा। मेरे मुस्तफा फरमाया सहाबा सुन लो मेरा अली कौन है? कमली वाले कौन है? फरमाया जिन्हें जमदियां मेरे तो बगैर अखा नहीं ना खोलियां। मैं भी तुहानू हुक्म करना अन नज़रो इला वजह अली इबादा, फरमाया अली दे चेहरे नू भी वेखना इबादत है, इस वास्ते ओदी अख ने मैनू वेखण तो बगैर अख नहीं खोली। उन्हां नू अजर अता करना, मैं अजर अता करना। अन नज़रो इला वजह अली इबादा, जिक्र अली इबादा, फरमाया अली दा जिक्र भी इबादत है और अली दे चेहरे नू वेखना भी इबादत है। हुण शायर ओदा रंग अपने रंग विच पेश करदा है। शायर कहंदा सुनी होई है तो हदीस मुस्तफा दी, ए अली नू ते वेखना इबादत है खुदा दी। सुनी होई है तो हदीस मुस्तफा दी, ए अली नू ते वेखना इबादत खुदा दी। अली अली कर फिर अली अली जप जरा, अली अली जप तेरे ऐब लोग जान गए, अली अली जप तेरे ऐब लोग जान गए, एक मद तूफान ते थोड़ेरा चौक जान। अल्लाहु अकबर। फिर जदों ज़ारा पाक आईयां हजूर फरमांदे ने ज़ारा पाक दे पैदा होने तो पहलों मेरे को जिबरील अलैहिस्सलाम एक किता लैके आए, आके अर्ज की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका इन्हू खोलो। हुजूर ने उस किते नू खोलिया, खोल के वेख्या ते उत्ते लिखिया फातिमा। जबरील मुंहों बोल के कहंदा है रब पिया कहंदा सोनिया जड़ी हुण बेटी आई है ना एदा नाम फातिमा रख दियो। और देखिए लफ्ज फातिमा जड़ा है ना ये फातिमा फतीम दे विचों निकलिया, एदा मैंने बड़े ही ने कि सब तो अरफा जड़ा मैना ना आप बख्शी हुई ते जड़ा इन्हां दी चौखट ते गिर जाएगा उन्हां नूं भी बख्शवा लवेगी। ये फातिमा दे नां दा तर्जमा, फातिमा दे नां दा तर्जमा। अस्मा बिनते उमैस फरमांदी कसम रब्बे जुल जलाल दी जदों ज़ारा पाक एक दुनिया दे उत्ते है खतून है जिथे कानून टुटा है, तुसीं कहोगे मौलवी कादा? हर एक बंदे दी रूह नूं परवाज़ मलकुल मौत या मलाइका जिन्हां दी ड्यूटी लगी हुंदी है वो परवाज़ करदा है। ज़ारा पाक एक ऐसा वजूद है जिदी रूह नूं मलकुल मौत ने नहीं, जिदी रूह नूं मलकुल मौत ने नहीं कब्ज कीता, बल्कि अल्लामा इस्माइल हक्की रहमतुल्लाह अलैह ने तफसीर रूहुल बयान दे अंदर इहदा तज़किरा कर दिया होया क्या कि ज़ारा जदों सजदे च सिर रख के अर्ज कीती ना मौला मेरिया आखिरी घड़ियां ने, मैं तेरे को ज़र वार घर जेवर नहीं मंगदी, मैं सिर्फ इन्ना ही तरला तेरा मारनी आ कि मेहरबानी कर हैं। अगर मलकुल मौत आ गया मेरे कोल तो मेरे पर्दे च फर्क आना है। अगर मलकुल मौत आ गया मेरे कोल सुन हसन दी मां कौन है, सुन हुसैन दी मां कौन है?
مولا مولا میں تیری بارگاہ وچ کچھ نہیں مانگدی، میری دو عرضاں قبول کر لے۔ ایک تے اے اگر اج میری عبادت دا مول پانا ہی، اگر میرے رات دے سجدیاں دا مول پانا ہے، ایک ترلا میرا مان لے، میرے ابے دی گناہ غار امت دے گناہ معاف کر دے۔ ایسی خاتون کوئی دنیا تے نظر آئے گی؟ آپ عرض کر دیا نے مولا صرف میری ایک تمنا تے آخری آرزو ہوئے، میرے ابا پاک دے جننے بھی امت دے گناہ غار نے انہاں دے گناہ معاف کر دے۔ دوجا میرا ترلائے وے، اگر ملک الموت آیا میری روح پروان کرے گا، میرے پردے وچ فرق آئے گا۔ آج تک کسے فرشتے محمد دی تی دی پیر دی تلی بھی نہیں ویکھی، تینوں کوئی فرق نہیں پیندا جے اپنی قدرت نال میری روح پرواز کر لوے۔ سارے کو یار سبحان اللہ۔ زہرا پاک دی روح نو پھر اللہ نے اپنے فضل اور اپنے کرم دے نال قبض فرمایا ہے نا۔ نبی کریم علیہ السلام فرما دے لے کہ جڑے ویلے اللہ کریم نے میری بیٹی والا بیٹا عطا فرمایا جدا نا امام حسن ہے، میں آج امام حسن علیہ السلام دا تنہا ذکر کرنا چاہنا، توجہ ہے ذرا۔ امام حسن علیہ السلام میری سرکار فرماتے نے جدو اللہ کریم نے میرے گھر دوترا عطا فرمایا، حضرت اسماء بنت امیس ایک اور حضرت سلمہ دو صحابیات راوی نے۔ حضرت اسماء فرماندیاں نے کہ امام حسن دی ولادت دے بعد میں سیدہ والتیان کر کے ویکھیا تے کوئی عارضہ عورتاں والا ہے ہی کوئی نہیں سی، تو میں ہزارہ نالی گل کی تھی، میں دوڑ کے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ پہنچی، حضرت اسماء بنت امیس کا مرد کی تھی کونین دے والی۔ حضور فرمایا اسماء خیر ہے؟ عرض کیتی آقا پہلی تے مبارک قبول کرو، اللہ نے زہرا والا بیٹا عطا فرمایا تے توڑا دوترا آ گیا ہے، توڑا دوترا آ گیا ہے۔ حیران کملی والے اس گل تو وہاں ایک کس طرح دی عورت ہے؟ تُسی ناراض نہ ہونا، میں اگر ایک روایت پیش کرا تے کئیاں نو خیال آ جانا ہے کہ مولوی آج تک نہیں یہ گل سنی تو کتھوں کڈ لئیے۔ امام حسن دی ولادت دے تقریباً 1 گھنٹے دے بعد نماز دا ٹائم ہو گیا، زہرا نے نماز نہیں تلی۔ ہاں زہرا پاک نے نماز نیت لئی، پھر اسماء فرما دیا نا میں مزید حیران ہوئی، اے کس طرح دی عورت ہے؟ اے کس طرح دی عورت ہے؟ ایدہ وجود نپاک نہیں ہویا؟ جاہی مصطفیٰ کل میں پہنچی نارج کی تے آقا میں تے اے حالت ویکھی ہے فاطمہ زہرا دی۔ حضور نے فرمایا اما علم تینوں نہیں پتا؟ عرض کی تے آقا قادہ؟ فرمایا میری تھی طاہرہ بھی ہے تو مطہرہ بھی ہے۔ فرمایا ملتے رسول سیدہ طاہرہ طیبہ بنتے رسول سیدہ طاہرہ طیبہ بنتے رسول سیدہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کدی اعلیٰ حضرت دا کوئی عقیدہ ویکھے نا تے کوئی بھی بندہ یہ گل کہن واسطے تیار نہ ہوئے۔ اعلیٰ حضرت فرماندے نے
آب تطہیر میں جن کے پودے جمے. آب سبحان اللہ. اللہ حضرت نے کڈی بری گل کر چھڑی. فرمایا آب تطہیر میں جن کے پودے جمے. اس ریاض نجابت پہ لاکھوں سلام. آپ فرماندے نے حسن حسین کتھے توڑ دے پانی وچ پل دے رہے نے. طہارت دے پانی وچ پل دے رہے نے. اللہ حضرت دوجے تھا دے فرماندے نے جن کی عظمت کا خدائے پاک کرتا ہے بیان. جن کی عظمت کا خدائے پاک کرتا ہے بیان. آیا ہے تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. امام حسن جدو پیدا ہوئے نا ایک گھر کڈا سونا ہے. جے علی آوے تے نبی چکے. سیدہ زہرا ان ملک صاحب تے نبی چکے. اگے امام حسن آن تے علی نے بھی گڑتی نبی دے. فاطمہ نے بھی گڑتی نبی دے. حسن نے بھی گڑتی حسین نے بھی گڑتی نبی دے. تے جو ساڑھا بندہ کو چاچا بابا گڑتی دے لے تے ساڑیاں مائیاں پہنا کہندی نے منڈا تے گیا ہی داد کیا دے. منڈا تے گیا ہی چاچا تے. ایمانداری نے دسو عاشقو اور جنہاں نے گڑتی رسول دے پھر انہاں رسول تے ہی جانا سی. سارے کہہ دو سبحان اللہ. جنہاں پر گڑتی رسول کریم صلی اللہ علیہ وسلم دے دینے. امام حسن آئے آپ نے چکیا. جنا علی فرمایا بیٹی علی نہ رکھیا جے. نہیں آقا تسی رکھ لو. حضور فرماندے نے پھر مینوں رب نو پوچھ لین دے. بولو بولو یار ایڈا کر سونا مینوں رب نو پوچھ لین دیو. نبی کریم علیہ السلام فرماتے ہیں جے میں دلیل کیتی ہے تے جبریل علیہ السلام خدمت میں حاضر ہو گیا. اجے امام حسن دا نام نہیں رکھیا. جبریل علیہ السلام آ کے عرض کردے نے ماں داغ دے نینا والیا حضرت ہارون دے بیٹیاں دا نام شبر ہے ایک دا نام شبیر ہے. آپ نے فرمایا ذرا سلیس کر کے جبریل دا شبر کنوں کہندے نے شبیر کنوں کہندے نے. عرض کیتی آقا شبر حسن نو آکھدے نے شبیر حسین نو آکھدے نے. میرے آقا مسکرا کے فرمایا اے دا نام حسن رکھ دے نے آیا ہون والے دا نام حسین رکھ دے ہوئے. ہر بات اے دا نام امام حسن رکھ دے ہو. لفظ حسن میں ہون پڑھا قرآن جی ڈٹ کے کہو سبحان اللہ. ساڈا عقیدہ قرآن ہے. لوگ کہندے نے نا اسی قرآن پڑھنے ہیں. نہیں ساڈا عقیدہ قرآن ہے. اچھا جی آپ دا نام حسن ہے امام حسن ہے. اور اے امام حسن علیہ السلام کون حسن؟ لفظ حسن جڑا ہے نا اے حسن چو نکلیا ہے. چو نکلیا ہے. اللہ فرماندہ بندیا میں جو تو تینوں بنایا ہے نا تو میں تینوں کوجا نہیں بنایا. ہن پڑھا قرآن اچھی کہو سبحان اللہ. لقد خلقنا الانسان فی احسن تقویم. میں تینوں کڈے سونے جے سانچے چٹا لیا ہے. اور حضور دی حدیث ہے اللہ جمیل ویحب الجمال. اللہ فرماندہ میں آپ بھی سونا ہاں تے سونیاں نو پسند کرنا. ویحب الجمال فرمایا میں خود بھی سونا تے میں سونیاں نو پسند کرنا. ہن حضرت یوسف علیہ السلام نے پوچھیا ہیں تے اللہ فرماندہ ہے احسن القصص
یوسف علیہ السلام دا قصہ بہت ہی سونا. میں یوسف علیہ السلام نو بڑے رام نال ہاتھ بن کے عرض کیتی اللہ دے پیغمبر تواڈے سون دا تے بڑا ہی رولا پے ہے, تسی دسو ہاں کس طرح دے سونے ہو. توجہ ہے عجائب القصص چاہندا ہے کہ ذکر آندا ہے کہ حضرت یوسف علیہ السلام فرماندے نے او تسی کیڑے دھیانے لگ گئے ہوئے میرے حسن دے. جدو حسن لکھیا جا رہا سی نا تے قلم نو ڈوبا چوکھا لگ گیا سی, وہ جڑا چھڑکیا ہویا حسن ہے وہی تے یوسف ہے. اللہ اسے واسطے فارسی دال کہندا حسن یوسف, حسن یوسف دم عیسیٰ ید بیدا داری. اے حسن یوسف دم عیسیٰ ید بیدا داری, آنچ خوبا ہم دارند تنہا داری. جابی دا ترجمہ نہ کرا میاں محمد بخش صاحب دی بولی وچ. میاں دا فرماندے نے سہ یوسف کی کرا تواڈا سہ یوسف او بردے ہو کے وچ گلی وکاندے. سلیمان خضر جے اے بوے تیرے تے غلام نیت کہاں دے. اگے جا کے نا عیسیٰ علیہ السلام دے بارے فرمان دے نے. عیسیٰ علیہ السلام جدو کوڑے انو ہاتھ لاندے سن, ملک صاحب نصیر صاحب او بل ہو جاندے ہیں ماسٹر جی, جب اکھا تے ہاتھ لاندے سن نبینے نو اکھا مل جاندی سن, مردہ نے ٹھوکر مار دے سن تو مردہ زندہ ہو جاندہ سی. میاں صاحب فرماندہ نے آپ میرے کو پوچھو ہے عیسیٰ علیہ السلام ہمیں زندہ کر لیں دے سن. آپ فرماندہ نے عیسیٰ گھن عیسیٰ گھن عیسیٰ گھن عیسیٰ گھن او خاکو دے دردی ویسیٰ گھن خاکو دے دردی کردہ تائیوں دست مبارک یودا شافی ہر ضرر دا. اے عیسیٰ خاک گھن یودا دردی کردہ تائیوں دست مبارک یودا شافی ہر ضرر دا. اگے میاں صاحب فرماندے نے اتھے گل نہیں, آپ فرماندے نے صدر نشین کچھ یار کہو میری طبیعت رو بیکھو درہ. آپ فرماندے نے صدر نشین او دیوان حشر دا افسر بچ امامہ ایسا سونا آقا. امام حسن علیہ السلام آئے, جبریل آدر ہو گیا, عرض کیتی آقا حضرت ہارون دے بیٹے سن, ایک دا نام سی شبر, دوجے دا نام سی شبیر. شبر دا میں نا حسن,
شبیر دا میں نا حسین تے سونیا تسی یہ دا نا حسن رکھ دیو تسی یہ دا نا حسن رکھ دیو نبی کریم علیہ السلام نے خود ارشاد فرمایا میرا حسن بیٹا ہوئے جدی مشابت میرے تے اشبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا حسن جڑا نا میری مشابت ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے تو انہوں ویکھنا چاہیے تو کیویں ویکھیے آپ نے فرمایا سر تو لے کے سینے تک میرے حسن نو ویکھو تو سینے تو لے کے پیرا تک حسین نو ویکھو فرمایا جدو دعا نو کٹھیاں کرو گے تو انہوں محمد دی صورت نظر آگے علیہ وآلہ وسلم دیکھئے امام حسن نو گڑتی دیتی تو 7ویں دیہاڑے سرکار نے عقیقہ کیتا اج کئی بھرا ساڈے پوچھ لے دیں جی جے 7ویں دن نہ کر سکیے تے فرمایا پھر ہٹ کے کر لو کیونکہ یہ سنت ہے سرکار نے عقیقہ بھی کیتا تے امام حسن دے والاں دے برابر چاندی تقسیم کی بچے دے وال کنے کو ہوندے نے اس دور دی چاندی دیتی انہوں کہندے نے عقیقہ کیتا ساڑھے مسلمان اس سنت وال بہت کٹ دھیان کر دیں کیوں میں بولو ناراض ہو گئے ہو منڈے دا بیاہ ہوئے تو کرجا بھی چک لیندے نے لیکن عارف لوگ اللہ والے اگر 7ویں دن نہ بھی ہو سکے تو حکم ہے کہ سال دے اندر عقیقہ کر لو تسی پکا کے بھی کھوا سکتے ہو تے ذبح کر کے بھی انج بھی ونڈ سکتے ہو کئی بندے کہندے نے جی سانو کھانا چاہیے گھر والے گھر والا بھی کھا سکتا گھر والا بھی حدیث سن لو نبی پاک علیہ السلام ایک گھر وچ گئے بھوک کی لگنی سی رسول نو حضور نے فرمایا صحابیہ چھیتی کر کے نا روٹی لیا میں بھوک لگی کی بھوک کی لگنی سی ایویں ایک بہانہ ہی سی فرمایا روٹی لیا چھیتی وہ ڈرے میرے گھر صدقے دا گوشت آئے ہے تے رسول اس کارج تے صدقہ ہے ہی کوئی نہیں سارا جہان انہاں دا صدقہ کھاندا ہے اور ساڈا ایک شاگرد اج کل آئے ہیں پاکستان ایک دن بڑے لاڈ نال آیا مدرسے آکے کہنے لگا میاں ادریس نو باجی اے تواڈے لئی صدقہ لے آندا چک لے میں صدقہ کھانا لاواں آندا باجی سارا جان رسول دا صدقہ کھاندا ہے باجی سارا جان رسول دا صدقہ کھاندا ہے وہ جے بھی بندہ جی ہوندا ہے ساڈے پیار والے جو بچہ سی شاگرد سی انہیں لاڑ نہ کے پاتے لی صدقہ لے آندا انہیں نہ غور کیتا نوں غصہ چڑھ گیا میں صدقے والا آندا بھائی ناراض کالی ہوندے ہو سارا جہان صدقہ ہی رسول دا کھاندا تے تسی کھا لو گے اللہ اللہ محمد دا صدقہ کرم کر الہی پلو محمد دا صدقہ محمد دا صدقہ کرم کر الہی عرض کر دی میری اے روح سے آہی حضرت امام حسن علیہ السلام دا بچپن بڑا اسی نے حدیث تے مشترکہ ہے امام حسن علیہ السلام دا نانے نال انج دا پیار ہوندا سی تاریخ الخلفاء دے اندر تذکرہ ہوندہ ہے کہ حضور نماز پڑھتے سن نا امام حسن پشتے پلاکی مار کے نا سوال کہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے میں ایک دن ویکھیا کہ امام حسن انہوں حضور نے کندیاں دے چکیا تے میں کہنا واہ جی واہ صدقے جاؤ کڈی سونی سواری ہوئے یعنی دو طرح کندیاں تے بے تے ابن عباس فرماتے نے میں حضور نے آکھیا کڈی سونی سواری ہے سواری کڈی سونی ہے
میرے مصطفیٰ نے مسکرا کے فرمائی ابن بیاس صرف سواری دی نہ گل کر اور جڑا اتے سوار بیٹھے یہ کاٹے صرف سواری دی نہ گل کر جڑا اتے سوار بیٹھا ہے کاٹے مناقب دیکھو فضائل دیکھو حضور جدو نماز پڑھتے سن نا امام حسن علیہ السلام نا آپ دی لتاں دے وچوں دی تھلیوں دی نکل کے دوڑ جاندے ہوندے سن یعنی یہ لاڈ سی نماز پڑھی جا رہی ہے ایک دن نا امام حسن نا زہرا پاک نے چڑک دیتی فرمایا پترو تسی کیڑے دھیانے لگ گئے ہو نانے نو نہ ستایا کرو جا کے مصطفیٰ فرماندے نے تیے رہن دے انہاں نو کھیڈن دے میں اپنی امت نو سبق دینا چاہتا کہ میرے دو ترے کس طرح دینے میں نانا کس طرح دا امت نو سبق دینا چاہتا کہ میرے نواسے کس طرح دینے بڑے بڑے نانے دنیا تے آئے نے پر مصطفیٰ ورگا نانا انہاں نواسیاں ورگا نواسا کوئی نہیں اور حضور علیہ السلام منبر شریف تے بیٹھے نے آپ خطبہ پہ دین دینے امام حسن حضور دی داڑھی نل کھیڑ دینے پہ حضور کدی خطبے والے ہو جاندے نے کبھی حسن والے ہو جاندے نے صحابہ فرما دینے سی پیار تے اگے بھی بڑا ہی کرتے ساں جدو ہم ممبر تے بیٹھے رنگ ویکھیا نا تے پھر اسی زیادہ پیار کرن لگ پے آپ دا بچپن بڑا حسین ہے آپ فرما دینے جدو میرے نانے پاک نے پردہ فرمایا نا اس ویلے میری 7 سال دی عمر سی کنی راوی نے لکھیا کہ اس ویلے 7 سال دی عمر سی آپ دا قوت حافظہ اینا سی کہ 7 سال دی عمر وچ آپ کم از کم 13 حدیثاں دے راوی سن 7 سال دی عمر وچ آپ فرماندے نے کہ میں 13 یا 14 حدیثاں دیا میں اس ویلے بھی روایت کیتی ہے یعنی قوت حافظہ اس طرح دا سی آپ فرماندے لیں جڑے ویلے میرا زمانہ خلافت آیا بولو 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 جڑے ویلے میرا زمانہ خلافت آیا آپ فرماندے نے نوکر جڑا کھانا پہ کھلاندا ہے دسترخوان وچھیا ہویا ہے جناب دے کولو سالن میرے کپڑیاں تے رڑ گیا مینوں تھوڑا جہا غصہ محسوس ہویا میرے متھے دے تیور بدل دے ویکھے نوکر نے متھے دے جدو تیور بدل دے ویکھے بڑے آرام لال عرض کردے حضور والقادمین الغیظ نوکر بھی تے امام حسن دا سی نا کوئی عام نوکر تے نہیں سی نا جاندہ سی رمز شناس سی والقادمین الغیظ سرکار تسی تے غصہ پی جاندے ہو حضرت امام حسن نے فرمایا میں غصہ پی لیا پھر وہ بڑے رام لکھے دے وَيَعْفُو عَنِ النَّاسِ تسی تے لوکاں نو معاف بھی کر دیندے ہو آپ نے ہنس کے فرمایا افو کا جا میں تینوں معاف بھی کیتا تیجی واری کہندا ان اللہ یحب المحسنین اچھی کو سبحان اللہ اور نوکر کنڈا سونا جڑا امام حسن علیہ السلام دا ملازم ہے جڑا نوکر ہے جڑا روز رسول دی شبہ دی زیارت کرنا ان اللہ یحب المحسنین فرمایا اللہ نیکی کرنے والے انہوں پسند کر دے امام حسن علیہ السلام نے فرمایا جا میں تینوں آزاد بھی کر دیتا وہ جناب آزاد ہو کے کہندا کیڑے منہ نال گل کراں کس کس دا میں ذکر کراں کیڑے منہ نال گل کراں کس کس دا میں کڑے منہ نال گل کراں کس کس دا میں ذکر کراں ہے درد گھرانے دا جی جیے بڑا سونا ہے درد گھرانے دا
سنیے امام حسن دا بچپن ہے اجے جوانی نہیں نبی پاک نے ویکھیا نا نماز پڑھتے سن پہ تے کندھیاں تے آ کے سوار ہو گئے ہن نہ نبی قیام چ جائے تے نہ سجدے چ جائے بھی تے کندھیاں تے بیٹھا ہے حضور نے ایتھوں پھڑ کے راوی کہندا ہے ایتھوں پھڑ کے گلمیوں قمیض پڑھ کے تے تھلے لا کے فرمایا ابنتی ہادہ سیدن اے میرا پتر سردار سید ابنتی ہادہ سیدن انی گل کر کے نہ اجے حضرت امیر معاویہ دا دور آیا نہ امام حسن دی خلافت آئی محمد پہلے فرمایا اچھی بولو اچھی بولو اچھی بولو جڑے لوگ کہندے جی نبی کیویں ویکھدا ہے نبی دی اکھ کیویں کم کر دی ہے آپ نے فرمایا ابنتی ہادہ سیدن ترے واری حضور دی زبان وچوں اے لفظ نکلیا ترے واری حیاتی اچ تسی کہو گے کیویں جدو سیدہ دی واری آئی تے فرمایا سیدۃ النساء العالمین زہرا پاک نے فرمایا تے جدو علی دی واری آئی تے فرمایا سید العرب والعجم اے عرب تے عجم دا سردار ہے لفظ سید جڑا ہے نا وہ قرآن اچ بھی ہے کیوں جی آفا جی سیدہ و حضورا و نبیہ من الصالحین حضرت یحییٰ علیہ السلام دے بارے اللہ نے زکریہ نو اے بشارت دیتی کہ تیرا پتر سردار ہوئے گا حضور بھی ہوئے گا نبی بھی ہوئے گا تے صالح بھی ہوئے گا ہے نا ثابت ہو گیا کھڑے منہ نال گل کرا کس کس دا میں ذکر کراں حیدر دے گھرانے دا جی جی بڑا سونا پڑھو ذرا حیدر دے گھرانے دا امام حسن علیہ السلام دا دورہ خلافت آپ دا دورہ خلافت آپ دے کول ایک آدمی آیا آپ اپنے منشی نو فرما دے نے او جڑا بندہ آ رہا ہے انہوں 40,000 اشرفی دے دے وہ بندہ نزدیک ہے کہ کہندے حضور میں تے 10,000 اشرفی نہیں چک سکدا آپ نے فرمایا میں تینوں 40 دینا ہے مزدور بھی دینا مزدوری بھی دینا مسلمان ذرا غور کر او بڑے ادب نال عرض کردا ہے حضور میں تے منگیا بھی نہیں فرمایا تینوں پتہ ہونا چاہیے میں اس نانے دا دو طرح جتھے منگن دی لوڑ ہی نہیں پیندی سخاوت حضرت امام حسن اور عبادت کیسی ہے آپ نے 5 حج پیدل کیتے ہیں کنے 5 حج امام حسین نے کیتے ہیں تے 5 حج امام حسن نے کیتے تے عبادت دا رنگ حسین دا بھی آلہ امام حسن دا بھی آلہ آج میں صرف امام حسن دے بارے عرض کرنا چاہنا میری سرکار نے کٹھیاں دی بھی شان بیان کی تھی علیحدہ علیحدہ بھی حضور نے امام حسن دی شان بیان کر دیا ہویا فرمایا ہے شبہ الرسول ہے یہ میری مشابت ہے 2 چیزاں دا حضور نے رنگ بیان کر دیتا ایک تے فرمایا میری مشابت ابراہیم تے وے اور دوسرا فرمایا کہ میری مشابت تے حسن ہے اشبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرا مشابہ وے زہر دیتا گیا اے نہیں حضور نو بھی زہر دیتا گیا تو اسی کہو کہ کس طرح یہودیہ نے گوشت دے وچ زہر پا کے حضور دی دعوت کی تھی
تے حضور علیہ الصلوۃ والسلام نے ایک لقمہ چکیا نا تے دوجی واری بوٹی بول پئی محمد مینوں نہ پھڑی. آپ نے فرمایا تے پہلے کیوں نہیں بولی ہے؟ پہلے تہاڈی دلیل سی ہن میں نوکر ہو کے. اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم پہلی مرتبہ میں اس واسطے نہیں بولی کہ تساں دل نہیں تروڑیا، تساں دعوت قبول کیتی ہے، کیونکہ ہر چیز نبی نو جان دی ہے کہ اے نبی ہے. پاویں ڈنگر ہے، پاویں حیوان ہے، پاویں درندہ ہے، پاویں پرندہ ہے، ہر شے جان دی ہے. امام حسن علیہ السلام نو 5 مرتبہ زہر دیتا گیا. کتنی باری؟ بولو بولو. تو جی ایڈیاں ہستیاں نال کسے وفا نہیں کیتی. ذرا غور کرنا میری گل تے. ایڈیاں ہستیاں نال جے کسے وفا نہیں کیتی. حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ، او مسیب صحابی ہے کہ جدوں یزید نے مدینہ طیبہ تے چڑھائی کیتی ہے نا، ہے نا، تے مسجد نبوی نو تالے مارے نے، اے صحابی نا جویں دیوانہ نہیں ہوندا، دیوانہ بن کے تے نبی دی قبر دے اندر چلا گیا. ہن نہ اوتھے سورج نظر آندا سی. صحابی فرماندے نے قسم رب ذوالجلال دی میں رب نو جان دینی ہے، میں نمازاں پڑھن تو اوکھا ہو گیا سا کہ سورج دستا نہیں سی، ٹائم دا پتہ نہیں سی لگدا کہ فجر کدوں پڑھنی ہے، زہر کدوں پڑھنی ہے، عصر کدوں پڑھنی ہے، تے مغرب تے عشاء کدوں پڑھنی ہے. آپ فرماندے نے قسم رب ذوالجلال دی 5 وقت محمد دی قبر تو اذان دی آواز ہوندی سی، میں نماز سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں امام حسن علیہ السلام نے فرمایا کہ میں خواب ویکھی ہے. کی ویکھی ہے؟ خواب ویندا نبی دا دوترا تعبیر دسدا صحابی نے کہ میریاں اکھاں دے درمیان کل شریف لکھیا جا رہا سی. میں خواب وچ ویکھیا اگوں حضرت سعید بن مسیب کہندے نے نواسیا جے ناراض نہ ہو تے گل صحیح کر دیاں. جی صحیح کر دیو. فرمایا تسی چند دناں دے پراونے ہو تیاری کر لو. ہاں حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ نے کیا کہ تسی چند دناں دے پراونے ہو جدا نقشہ میاں محمد بخش صاحب نے فرمایا سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے جنا باجوں ایک پل نسان جیوں دے او شکلاں وی ڈر گئیاں. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دا کلیجہ پھٹ پھٹ کے باہر آن لگ پیا. پراواں دے سجن بھی ہوندے نے، دشمن بھی ہوندے نے. امام حسین نے آکھیا پائی جان اے تہاڈی حالت میرے کولوں ویکھی نہیں جاندی، تسی دسو تے صحیح تانوں زہر دین والا کون ہے؟ آپ نے ہس کے فرمایا ویرا چپ کر جا، میرا رب جانے تے میں جانا. لگدا تسی مار دے وہ ان اللہ ذو انتقام. آپ نے فرمایا اللہ زیادہ بدلہ لین والا ہے، اللہ بہتر بدلہ لین والا ہے. اج بھی امام حسن علیہ السلام جنت البقیع وچ اپنی ماں دے قدماں چ لیٹے پے. امام حسن او ہستی ہے جڑے اج بھی آپ جنت البقیع وچ لیٹے پے نے. اللہ میری تے تہاڈی حاضری قبول فرمائے. وما علیہ. سنن ابی داؤد کے اندر جلد نمبر 3 میں رسول پاک صلی اللہ علیہ وسلم کا یہ فرمان ہے. سنن ابی داؤد